دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ رب العزت دا صدحہ شکر کے اس مالک کائنات نے زندگی چھ ایک مرتبہ پھر رمضان المبارک دیا مقدس اور مطہر ساتھاں وکھنیاں نصیب فرمائیاں رمضان المبارک دا ماہ مکرم اور الحمدللہ اللہ ذالک سارے عالم اسلام دے اندر اہل اسلام روزانہ کے اپنے مالک کائنات دی بارگاہ سربسجود ہو کے تے اپنے مالک دا شکر بھی ادا کر رہے اور اپنے گناہاں دی معافی دا سبب بھی بنا رہے اللہ کریم سانو حرم کعبہ اور حرم نبوی دیاں سحری اور افطاریاں نصیب فرمائے کل 3 رمضان المبارک دا ماہ روز سعید اور اس دن نسبت حضور سید کائنات راحت قلب مصطفیٰ
نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدوم کائنات حضرت ام الحسنین حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہا دنال اس دن حضرت سیدہ زہرا پاک دا وصال پاک دا دن مبارک اج دی تقریر اور اج دا خطبہ جمعۃ المبارک حضور سیدہ کائنات دی بارگاہ اقدس وچ میں اپنی اور آپ احباب دی طرف تو ارمغان نیاز پیش کرنی ہے۔ قرآن مجید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، فرمایا اللہ دا ارادہ اس کے علاوہ نہیں کہ نبی دے گھر والے تہاڈے تو پلیدیاں دور کر دیواں وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور تساں خوب پاک صاف تے ستھرا کر دیواں۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے گھرانے نو اللہ نے اتنا پاک فرمایا کہ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی بیٹی حضرت سیدہ زہرا پاک دے گھر وچ امام حسن دی ولادت ہوئی۔ امام حسن ظہر دے وقت پیدا ہوئے تے سیدہ زہرا پاک نے عصر دی نماز پڑھی۔ رسول عربی دی بات چاہ کے تے عرض کیتی گئی کسی عورت نے عرض کیتی یا رسول اللہ ظہر ویلے امام حسن پیدا ہوئے، بچہ پیدا ہوئے تے عورت 40 دن تک حالت نفاس سے نماز نہیں پڑھ سکتی، مگر ظہر ویلے حسن پیدا ہوئے تے عصر دی نماز سیدہ فاطمہ نے پڑھی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میری بیٹی جنتی حور فرمایا میری بیٹی جنتی حور لباس بشریت لے کے آئی ہے۔ تو گرامی قدر حضرات اینی پاک رسول اللہ دی بیٹی کائنات دی کسے پلیتی نے انہوں نے پلید نہیں کیتا، فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ نے انہوں نے پاک صاف تو ستھرا کر دیتا۔ انہیں پاک نے نبی دے گھر والے کے جڑا انہوں دا نام لوے وہ بھی پاک ہو جاتا ہے، اللہ انہوں گناہ تو پاک فرما دے دے، وہ دے گناہ معاف فرما دے دے۔ کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی سیدہ کائنات دا نام فاطمہ رکھے، پوچھے گئے یا رسول اللہ بیٹی دا نام فاطمہ کیوں رکھے؟ فرمایا فاطمہ فاطمہ سے نکلے آئے، فاطمہ دا معنی آزاد ہے، فرمایا فاطمہ آپ بھی دوزخ تو آزاد ہے، جڑا ادھنال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گی۔ تو گرامی قدر حضرات انہیں پاک نے کہ انہوں نے پیار کرے او اللہ انہوں دوزخ تو آزاد گناہ تو پاک فرما دے دے۔ کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الفاطمۃ بدعۃ منی، فاطمہ میرا ٹکڑا ہے۔ اسلام دی 1500 سال دی تاریخ دے اندر علماء دا اس بات اتفاق ہے کہ او جڑی جگہ جتھے اس ویلے نبی کریم آرام فرما رہے نے یعنی قبر انور دی مٹی، او مٹی دا ٹکڑا جڑا اس ویلے حضور دے وجود اطہر دے نال مس ہو رہے ہیں۔ اسلام دی تاریخ کے علماء دا اتفاق ہے، کسے عقیدے دا اختلاف نہیں، سارے علماء دا اتفاق ہے کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے جسم مقدس نہ مطہر دے نال مس ہو رہے ہیں، وہ اللہ دی جنت نالو بھی افضل ہے، خدا دے عرش نالو بھی افضل ہے۔ تو جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود نال لگ جائے وہ جنت دے عرش نالو افضل ہے۔ تے میرے نبی نے فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے، یار جڑا زمین دا ٹکڑا وجود نہ لگے وہ عرش نالو افضل ہے، تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے۔ اللہ دے حبیب لبیب علیہ السلام نے اپنی بیٹی دی عظمت نو بیان فرمایا، کونین دے والی نے فرمایا فاطمہ سیدۃ النساء العالمین، فرمایا فاطمہ سارے عالمین دی عورتوں کی سردار ہے۔ حضرت امام مالک امام مدینہ جدو مسجد نبی چ بیٹھ کے حدیث پاک دا درس دے رہے، ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا، انہیں عرض کی تھی حضور امام مدینہ ہو، لجپال امامہ دے بھی امام ہو، قرآن چ آیا کہ مریم بطول علیہ السلام ساری کائنات دی عورتوں دی سردار نے، حدیث پاک چاہتا ہے کہ حضرت بی بی مریم علیہ السلام کدھر فرمایا کہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا، اور کدھر آندہ ہے کہ حضرت بی بی سارا، اور کدھر آندہ ہے کہ فرعون دی بی بی، وہ ساری عورتوں دی سردار نے۔ آج تسی فیصلہ فرما دیو کہ عورتوں دی سردار کون ہے؟ آپ نے ارشاد فرمایا میرے نبی نے ارشاد فرمایا ہے الفاطمہ بدعۃ منی، فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے، فرمایا تو عورتوں دی گل کرنا ہے،
میں تے کائنات چ کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. یعنی کہ کائنات دی ساری عورتاں دی سردار رسول اللہ دی بیٹی او شہزادی کونین او مخدوم کائنات اور رسول اللہ دے جگر دا ٹکڑا مبارک میرے اکھاں تے میرے نبی دی اکھاں دی رونق. علامہ محمد اقبال نے کیا حسین نقشہ پیش فرمایا. پڑھا جا انی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے. جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی جگا کے نا ہلا کے دا ہاتھ چکے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال سال حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے ان رمضان شریف ہے ہر سال مسجد نبی دیاں سحریاں تے افطاریاں نصیب فرما. اقبال علامہ اقبال رحمت اللہ علیہ سیالکوٹ دے کلندر لاہور دے درویش نے فرمایا آپ فرماتے نے نور چشمے رحمت للعالمین نور چشمے علامہ اقبال نے سیدہ زادہ پاک دا تعارف کی کرایا. فرما دینے مریم علیہ السلام نو ایک نسبت حاصل فرما دیا نسبت بے کہ عیسیٰ دی امی جان حضرت مریم عیسیٰ دی امی جان فرما دینے انہوں قرآن اکھیا عورتہ دی سردار ہیں. علامہ اقبال نے فرمایا اے مریم بطول تو ہنو ایک نسبت ہے کہ تسی مریم علیہ السلام تسی حضرت عیسیٰ دی امی جان پر جب رسول اللہ دی بیٹی دیواری آئی علامہ اقبال نے فرمایا او میں تونوں نبی دی بیٹی زہرا دیاں نسبتہ سناواں. فرما دینے پہلی نسبت جڑی عظمت والی ہے کہ نور چشمے رحمت للعالمین آؤ امام اولین آخرین اور بانوے تاجدار حل عطا بھائی اچھا جا سبحان اللہ فرمایا آج علامہ اقبال فرماتے نے دوسرا تعارف کی ہے کہ بانوے تاجدار حل عطا مرتضی شیر خدا مشکل کشا. فرما دینے پہلی نسبت دے بے جڑا ساری کائنات امام ہے اس نبیوں دے امام دی بیٹی زہرا پاک نے فرما دیا دوسری نسبت حاصل ہے حضرت مولا علی المرتضی دی بیوی نے جڑے مشکل کشا بھی نے حل عطا بھی نے شیر خدا بھی نے نوجوانوں جڑے مرتضی بھی نے. فرما دینے تیسری نسبت دے بے کہ مادر تاجدار اور کاری مادر تاجدار اور کاری اور مادر قابلہ سالار علامہ اقبال فرماتے نے تیسری نسبت ہے بھئی او جڑا عشق دی دنیا دے قافلے دا سالار یعنی جنہوں دنیا امام حسین آخ دی ہے. فرماتے نے فاطمہ اس عظمت والے بیٹیاں دی ماں ہے نوجوانوں مریم نو ایک نسبت حاصل ہے حضرت عیسیٰ دی امی جان ہے. فرماتے نے در فاطمہ نو تین
نسبتاں بڑیاں بڑیاں نے رسول اللہ دی بیٹی ہے مولا علی دی بانو پاک نے حسنین کریم دی امی جان نے اس واسطے انہاں دی نسبت ویکھ فرماتے نے اس واسطے اللہ نے انہاں دے سر ایک دستے ساری کائنات دی عورتاں دی سردار دا تاج سجایا حضرت اما عائشہ فرما دیا رب کعبہ دی قسم ہے فاطمہ اٹھ دیئے انج لگ دے جمیں اوٹور محمدی ہے فرما دیا اٹھ دیئے انج لگ دے ادا محمدی ہے ٹر دیئے انج لگ دے جمیں ٹور محمدی ہے بول دیئے انج لگ دے آواز محمدی ہے اما عائشہ نے عرض کی تھی کملی والیا اللہ تے تواڈے ورگا پیدا ہی کوئی نہیں کیتا ہر فاطمہ تے لگ دی تواڈے ورگی ہے میرے آقا نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا کیا پیار رسول عربی آمین کیا پیار رسول اللہ نو بیٹی دنال فرمایا فاطمہ ٹکڑائی محمد آئے کیوں نہ فرمایا میرے ورگی لگڑے فرمایا ٹکڑائی محمد آئے جب ٹکڑائی محمد آئے میری ملت دے نوجوانوں مکے تے مدینے دی مٹی حضور دی قدم چومے تے رب لا اقسم بہذا البلد کہہ کے تے قرآن چو اس مٹی دیا قسمہ چکلے تے جڑی مٹی محمد دے قدم چومے رب اس مٹی دیا قرآن چو قسمہ چکے تے جدہ متھائی محمد آپ چومے تو سی سبحان اللہ گھر جا کے بولے اور اچھا بولو سبحان اللہ بھائی جدہ کملی والے آپ متھا چوم لائے اس سیدہ زہرہ پاک دے کیا کہنے اعلیٰ حضرت فاضل بریلی نے جدو خراج عقیدت پیش کیتا نا سیدہ کائنات دی بارگاہ لے چلا اعلیٰ حضرت دربار ہوتے بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا علی نا او بندہ بولے سبحان اللہ اعلیٰ حضرت فاضل بریلی نے جدو عظمت والی بارگاہ جا کے اپنی ارمغان پیش کی تھی فاضل بریلی فرماتے نے سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ ظاہرہ طیبہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہلا خون سلام جان احمد کی راحت پہلا خون سلام ایک باری ہاتھ جو کہ میرے نال مل کے سارے پڑھو جان احمد کی راحت پہلا خون سلام بھائی جان احمد کی راحت پہلا مصطفیٰ جان رحمت پہلا خون سلام
کے جھک گئے جتھے بڑیاں نے آکے آکھیا الہی بحق بنی فاطمہ کہ برکول ایمان کنم خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دسو دامان آل رسول اتھے آکے بڑے جھک گئے بڑے جھک گئے کسی آکے آکھیا الہی بحق بنی فاطمہ کسی آکے آکھیا جان احمد کی راحت پہ لاکھوں سلام کسی نے آکھیا نور چشمے رحمت للعالمین کسی نے آکے آکھیا باغ جنت میں یہ نغمہ گاؤ رہی نور اعلیٰ حضرت فرماتے ہیں تیری نسل پاک میں ہے بچہ سارے بولو بچہ تے بچہ نور کا تے جڑی ماں ہے بھائی جدے سارے ہی سید بچے نے پھر او دے نور دا کیا مقام ہے فرماتے ہیں نور آبی نور بنت نور بیٹی بھی نور دی زوج نور بیوی بھی نور دی ام نور دو پتران دی ماں دو میں نور ویخ نسبتہ رسول دادی دی یعنی کہ آپ ہی نور ہے نور بنت نور زوج نور ام نور سارا گھرانہ ہی نور کا پھر پڑھا اللہ حضرت دی زبان یارو چا بولو سبحان اللہ کائنات دی اس شخصیت دی گل کر رہے ہیں کہ رب نو منانا ہوئے محمد دبوے آ جاؤ مصطفیٰ نو منانا ہوئے سید زہرا پاک دبوے آ جاؤ تو ہڈے تے میرے بوئے تے منگت آ کے کہوے نا تیری خیر ہوئے ساڑھا دل کرے کچھ دئیے نہ دئیے تھوڑی دیر بعد واقع نا تیرے کاروبار دی خیر ہوئے پھر بھی دل کرے کچھ دئیے یا نہ دئیے وہ کہوے نا تیرے بچیاں دی خیر ہوئے پھر دل کردہ ہون کچھ دئی دے میرے بچے دی خیر پہ مانگ دے تیرے میرے بچے دی خیر مانگے سی خالی نہیں جان دے محمد دے بچوں دی خیر مانگے کملی والا خالی جان دے گا اس رسول زادی دا تو شہزادی خانہ دا صدقہ مانگے میرا کملی والا کدو خالی جان دے گا صوفیات بزرگاں دا ہمیشہ تو طریق رہا ہے انہاں جدو بھی اپنی صدامہ حضور دی بارگت قبول کرانی ہون تو دعامہ رب دی بارگت قبول کرانی ہون وہ واسطہ رسول دی بیٹی دا دے دیتے ہیں وہ واسطہ وسیلہ جدا رب کا انکار کردہ ہی نہیں اعلیٰ حضرت فاضل بریلی نے فرمایا تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ نور کا ان جیدہ میرے عقیدے دے نال رل دائی جڑا فاضل بریلی دے عقیدے والا ہاتھ بنا دے کرے جڑا سنی ماں دا پتر ہے جیدہ عقیدہ یہ میں او میرے نال مل کے پڑے جڑا کمائی تے پردہ بے شک ہاتھ نہیں مارکے جیدہ لنگر مدینے آدھائے مل کے میرے نال پڑے تیری نسل پاک میں ہے بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ نور
بلند آواز نے سارے آنکھو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا آقا تو ہے نور تیرا سب کرانا نور کا تو ہے نور تیرا سب کرانا نور کا تیرا علی بھی نور ہے تیری زہرا بھی نور ہے تیرا حسن بھی نور ہے تیرا حسین بھی نور ہے تیرا زین العابدین بھی نور ہے تیرا جعفر صادق باقر بھی نور ہے تو ہے میں نور تیرا سب کرانا نور کا اس سارے نور اللہ نے انہوں نے اپنے نور دے نال مصطفیٰ دے پھر مصطفیٰ دے نور جو انہوں سارے نے پیدا فرمایا تیری ملت دے نوجوانوں ماشاء نے جڑا فرمایا نا کہ یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو ہڈے وہ دی ہر ادائی نبی ورگی اس آسمان دی اکھ نے جے کملی والے ورگا عبادت گزار نہیں نہ ویکھیا میں نے قسم میرے رسول دی اس آسمان دی اکھ نے محمد دے بعد فاطمہ ورگا عبادت گزار بھی نہیں ویکھیا باپ بھی راتاں جاگ دے تے بیٹی بھی راتاں جاگ دی کیوں بیٹی نو پتہ لگ جائے نا میرے ابو کاروبار نہیں روندے نے تے بیٹی بہت روندی وہ اللہ دی بارگاہ چرچ کر دی یا اللہ میرے ابو دے کفائی چ برکت دے دے کاروبار دے دے بیٹی نو پتہ لگ جائے نا میرے ابو بیماری دی وجہ تو روندے نے تے بیٹی رات مصلی تے گزاری دوری کر دے بیٹی نو پتہ لگ جائے نا کہ باپ بیٹی واسطے روندا ہے بیٹی اپنے لیے دعا کرے گی یا اللہ مینوں ہدایت دے دے میرا باپ میرے لیے روندا ہے اس بیٹی نو پتہ لگ گیا میرے ابو امت لیے روندے نے بیٹی ساری رات جا کے امت لیے دعاواں کر دی امام حسن مجتبی فرما دے نے ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا آوندا نا تے میری امی میرے لیے دعا نہیں کردی حسین لیے دعا نہیں کردی زینب کلثوم تے ابے مولا علی لیے دعا نہیں کردی بلکہ میری امی ہاتھ چکے کہہ دیا نہیں یا اللہ یہ فاطمہ دا جگراتا قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے کیا سخی رسول دی سخی بیٹی کیا لجپال رسول دی لجپال بیٹی ہے میری ملت دے نوجوانوں ساری رات ایک سجدے چ گزار کے دعاواں ساڈے لیے فرما دیا نے کیوں انہاں نے پتہ سی بابا نو امت نال بڑا پیار ہے تے میرے بابا روندے نے بیٹی کو باپ دا دکھ برداشت نہیں ہوندا میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم مکے دی بیت اللہ شریف دے اندر حضور مکی زندگی کی نماز ادا کر رہے ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ بڑے بڑے کافر بیٹھے انہوں نے آکھیا کہ محمد سجدے چ گئے نے تے محمد نو تکلیف لگی ایک نا اباش نوجوانوں آکھیا کہ او اونٹ کسی دا مر گیا اودی اجری نکال کے لیا اجری نکالی تے لیا کہ میرے نبی سجدے چ نے ان سارے اجری اٹھا کے میرے نبی دے اوتے رکھ دتے حضور علیہ السلام سجدے دی حالت اونٹ دی اجری میرے نبی تے رکھی گئی حضور سجدے چ اٹھنا چاہ رہے نے تے اٹھیا نہیں جا رہے تے کافر کہہ کے مار کے ہنس رہے نے کسے جا کے دروازہ کھڑکایا ادھر اما خدیجہ دا وصال ہو گیا بڑیاں بہناں دی شادی ہو گئی سیدہ زہرا پاک بچپنے جا کے کسے دروازہ کھڑکا کے کیا فاطمہ تیرے بابا جان دے ہوتے کافر اجری سٹ دیتی دوڑ کے حال میں کعبہ جائیں بکھیا تے بابا سجدے چنے اونٹ دی اجری حضور دے جس میں اقدس دے چھوٹی دی عمر بچپنے سید کائنات نالے تے او اجری ہٹان دیا نے تے نالے کعبے وال ویکھ کے فرما دیا نے کعبے والیا اج نہ میرے بابا نو دکھ دیتا نا انہاں نو بھلی نہ انہاں نو نہ بھلی رسول کریم نے اٹھ کے بیٹی نو سینے لایا تے گھر لایا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہما فرما دنے کہ او کافر جنہ نے حضور دے جسم تے اجری سٹی
تے سید کائنات کعبے ول ویکھیا سی کہ آکھیا سی کعبے والے انہاں نوں بھلی نہ جنہاں میرے بابے نوں دھوکا دتا فرماتے ہیں سارے کافروں میدان بدر وچ میں کتے دی موت مردا ویکھیا فرماتے ہیں کہ صحابہ نے انہاں دی لاشاں نوں پاؤں تو پکڑ کے گھسیٹ کے بدر دے کنویں چ سٹیا تے فرماتے ہیں مینوں یاد آیا کہ رب نے انہاں نوں واقعی نہیں بھولیا جنہاں نوں زہرا نے آکھیا سی نہ بھولی اس بیٹی نو باپ نال پیار تے باپ نو بیٹی نال عجیب سارا پیار سی ہر باپ نو اج بیٹی نال پیار ہے پر یہ پیار دا طریقہ دسیا اس باپ تے بیٹی نے میری ملت نوجوان رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھا گیا یا رسول اللہ تو سب تو پیارا کائنات جو کون ہے فرمایا فاطمہ علی میری ملت نوجوان رسول عربی صلی اللہ علیہ وسلم نے بیٹی نال اتنا پیار کہ جب مولا علی نال شادی کی تھی نا تے مولا علی دا گھر مدینہ تو تھوڑا دور سنا ایک دن روندیاں بابا کو لا گئیاں تے عرض کر دیا نے بابا میرے کل تو ہاڑے تو اتنی دور نہیں رہا جا فرمایا بیٹی تیرے باج رہے تے میں بھی نہیں سکتا فرمایا زہرہ کی چلیوں عرض کی یا رسول اللہ آج تو ہاڑے گوانگی صحابی نے حضرت حارثہ بن نعمان انہاں نو کہو کہ میرے گھر نال وٹاندرا مار لو ایک اوتھے چلے جان تے میں تو ہاڑے گوانڈ آ جا نبی کریم نے فرمایا بیٹی میں حارثہ نو آکھیا تے انہیں واقعی گھر تبدیل کر لینا ہے پر انہیں میرے کہن تو بغیر ہی بڑے مہاجرین نو اپنے گھر دے دیتے تے ہن کی میں کہاں نے تبدیل تے کر لینا ہے سیدہ کائنات چپ کر کے چلی گئی ہے شام نو حضرت حارثہ بن نعمان نو پتہ چلیا کہ نبی پاک دی بیٹی اس گھر وچ آنا چاہندی ہے جڑا حضور دے گوانڈ وچ شام نو آگے تے آکے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا ہے تسی بھی یہ چاہتے ہو تے بیٹی بھی توڑی یہ چاہتی ہے کہ اس گھر آ جامن حضور نے فرمایا چاہتے تے سی دوئیں عرض کی تھی پھر خونی پیغام بیٹی نو بھیجو کہ سامان لے کے تے اتھے آ جان حضور نے فرمایا تسی کتھے جاؤ گے عرض کی تھی مدینہ دے حوالیا تو تیری دھی راضی رہے میں کدھر ککھاں دی کھلی پا کے گزارا کر لوا میرے محبوب دی بیٹی راضی رہے میری ملت نوجوان رسول عربی صلی اللہ علیہ وسلم نے بیٹی نے اتنا پیار کہ بیٹی نے اپنے گوانڈ بلا لیا ام عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے مکان حجرے چ کوئی دیوار سی حضور تو دیوار بھی برداشت نہ ہوئی اس طرح کر کے میرے نبی دیوار چ کھڑکی کھول لئی تو سو کھڑکی چ سارا دن بیٹی نو ٹرتا پھردا ویکھدے رہنا پھر بھی برداشت نہیں پنج وقت دی نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر ہوندے نے پھر اپنے گھر جاندے نے حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی نے مدارج النبوہ چ لکھیا کہ حضور تو اس تو اگے بھی جدائی برداشت نہیں گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے آقا دا بار بار دل کرے بیٹی نو مل کے آواں حضور گھر آئے تے ویکھیا سیدہ کائنات نا تندور وچ روٹیاں پیاں لگاندیاں بیٹی کالج تو آوے یونیورسٹی تو آوے کسے جاب تو کم تو آوے دفتر تو آوے نا تے آ کے روٹی پکاندی ہوے تے ماں جلدی جلدی آ کے آکھے کہ بیٹی تو ہٹ تو تھکی آئی ہے تینوں میں روٹی پکا دے رہی ہے رسول اللہ دی بیٹی روٹی پکا رہی ہے تندور وچ تے آپ دے پتھے تے پسینے دے قطرے نے ماں تے ہے کوئی نہیں جڑی آکھے تو ہٹ تے میں روٹی پکا دے رہا پر پیار ویکھ میرے نبی قریب آ کے فرمایا بیٹی تو پیچھے ہو جا پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے پھر عجیب منظر کائنات نے دیکھا کہ رسول زادی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں تے چند روٹیاں لگا کے میرے آقا علیہ السلام اپنے حجرے جا گئے حجرے دے اندر آئے کہ رسول کریم نے جا کے بیٹھے تے سیدہ پاک نے پردہ کر کے آ گئیاں یہ تو تسا سنیا نا جدوں بیٹی آندی سی تے حضور اٹھ کے کھڑے ہو جاتے حضور اٹھ کے کھڑے ہو جاتے اتنا بڑا ہزاراں دا اجتماع میں سچی دسے ہو سیال کوٹ دے نوجوانوں اور جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی میں جملہ دوبارہ بولنے لگا ہوں جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاتی ہے میرے آقا اٹھ کے کھلو دے سن جدو بیٹی ہوگی سی آج بیٹی آوے تے باپ اٹھ کے سینے لاوے تے کوئی بڑی بات نہیں پر جب لوگ اپنی بیٹیاں زندہ دفن پہ کر دے سن محمد دی بیٹی ہوندی سی کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا
جب لوگ بیٹیاں دفن پہ کر دے سے کون ہے والی اس دور چ بیٹی نال پیار کر رہے کہ اٹھ کے بیٹی نو سینے لایا میرے نبی متھا چوم دے سن تے بیٹی ہاتھ چوم دی حضور جاندے سن تے بیٹی اپنی جگہ تے بٹھا دی سی بیٹی اوندی سی تے حضور اپنی جگہ تے بٹھا دے سن بیٹی آئی تے نبی پاک اٹھ کے کھلو گے متھا چومیا فرما بیٹی میں تے ہون مل کے آ رہا تے تسی آئی ہیں پیچھے آ گئے خیریت پریشان ہو عرض کی تھی بابا جان میں اس تو پریشان ہاں جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں پر جڑیاں تسی لگائے ہو اوڑی پیاں پک دیاں متھا چوم کے فرمایا بیٹی تے دنیا دی آگے نا کدے دوزخ دی آگ بھی آ جائے تے یہ روٹیاں نہیں پکڑیاں ہاتھ محمد دے لگ گئے وہ جڑے آٹے نو محمد عربی دا ہاتھ لگ جنہوں اگ نہیں پکان دی تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے وہ دیاں کیا سانا جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے میں اپنی زندگی دا حاصل کلام سمجھنا اس کلام نو پڑھا گیا سبحان اللہ یار جی کدے سارے سبحان اللہ رج کے بولو نا یقین کرو میری روح تازہ ہو جاوے ویخ میں کیڑی بارگاہ دی اگلا پہ کرنا سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اج کسے ایم این اے دی بیٹی ہوئے او نہیں مان کسے پنڈ دے چودھری دی بیٹی ہوئے او نہیں مان کسے وزیر دی بیٹی ہوئے او نہیں مان اور سیدہ کائنات تعارف ویخ کہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ او دا باپ نبیاں دا امام ہے او بھی جنت دا سردار او دا شوہر ولیاں دا امام ہے او بھی جنت دا سردار او دے بیٹے شہیدہ دے امام نے او بھی جنت دے سردار نے کہ آپ سیدہ النساء العالمین ساری جنتی عورتاں دی سردار ہے نوجوانوں میں جملہ کہہ دے ماں مینوں تے انج لگدا ساری جنت دی فاطمہ دی ساری جنت دی فاطمہ دی ہے کہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران پہ سالار فاطمہ اور ولیاں دی بوسہ گائے چوکھٹ بطول دی نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی مگن آئی ترے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ کہ او نبی دی بیٹی زارہ ہے میرے کونے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارہ کنیاں تیریاں شانہ نے کہ کدے تیرے پاپا نے منع نہ کیتا یوں لوگی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کر دے میں تیری قبر دا طواف کرنا
زندہ باد۔ کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں۔ آکھا میرا دل کر دے میں تیری قبر دا طواف کروں، پر کی کرا تیرے بابے دی شریعت نے سیدہ منع کر دیتا ہے۔ میری ملت دے نوجوانوں، کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چک دن حضرت بلال اذان دیر واسطے لیٹ آئے۔ حضور نے فرما بلال اذان دینے سے لیٹ کیوں آئے؟ عرض کی تھی یا رسول اللہ میں مدینہ دی گلی چو گزریا تھے جدو سیدہ زہرہ پاک دے گھر دے سامنے تو گزریا تھے بچیاں دے رون دی آواز آئی۔ میں دیکھیا کہ سیدہ زہرہ پاک چکی پہیاں چلان دیا نے تے امام حسن یا حسین پہ رون دے میں عرض کی تھی سیدہ حکم ہوئے تے یا میں چکی پیس دینا تسی بچیاں نو سنبھال لو یا میں بچے سنبھال لینا تسی چکی پیس لو۔ تے سیدہ کائنات نے فرمایا کہ میں نو بچے نال بہت پیارے بچے میں سنبھال لینے چکی تسی چلا دے۔ تے بلال بڑے ناز نہ کہنے لگے کملی والے آجس تو لیٹ آیا ہوں میں فاطمہ دی نوکری کر کے آیا، میں تواڈی بیٹی زہرا پاک دی نوکری کر کے آیا۔ اور جتھے بڑے مرض کیتے جتھے بڑے آکے جتھے بڑے آکے نیمے ہوگے۔ میں کتابہ دے اندر پڑھیا جدو بیٹی دلہن بن کے مولا علی دے گھر وال ٹریاں تے مدینے دی عورتاں نال تے کملی والے نال ٹرے تے جڑی اونٹنی تے بہ کے سیدہ زہرا پاک جا رہی ہیں سن او اونٹنی دی مہار پکڑ کے حضرت سلمان فارسی دے سن۔ اور جتھے بڑے آکے ٹھک گئے او رسول اللہ دی بیٹی دا دروازہ ہے۔ میری ملت دے نوجوانوں میں نے جو بھی پڑھیا کرنا سوچے بھی کوئی کس طرح رتبے بدول سوچے بھی کوئی کس طرح رتبے بدول سوچے بھی کوئی کس طرح رتبے بدول مالک نے دو جہان دے بچے بدول دے اور قربان کائنات ہو جاندی سی انہوں کہندے سی جد حضور میں صدقے آئے بدول دے فدا کی امی و ابی فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے فرمایا محمد ماں پہ تیرے تو قربان نے کہ قربان کائنات ہو جاندی سی انہوں کہندے سی جد حضور میں صدقے بدول دے میری ملت دے نوجوانوں اللہ نے اس رسول زادی نو ایسی عظمت عطا کی تھی۔ آج بھی صوفیات اولیاء کرام مسجد نبی شریف ہے جاؤ تے ادب دے نال جنت البقیع دے دروازے چ سارے اولیاء کھڑے ہوندے نے تے ادب دی وجہ تو سیدہ زہرا پاک دے ادب دی وجہ تو اندر نہیں جاندے۔ میں پچھلے رمضان شریف مسجد نبی چ بیٹھا تے ملتان دا ایک نوجوان سرائکی بولدا میرے کو آیا، کہنے لگا تو سیاسی صاحب میں کہا جی، کہنے لگا میں تواڈی تقریر وچ سیدہ زہرا پاک دی شان سنی، کہندا مینوں نہیں سی پتا کہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی قبر انور تے مزار اقدس جنت البقیع وچ، کہندا میں اتھوں گزر جاندا سا، پر جس دن دا تواڈی تقریر چاہ سن کے پتہ لگا نا کہ حضرت سیدہ زہرا پاک دا مزار اقدس جنت البقیع وچ، اس دن دا اپنی حیا دی وجہ تو میں جنت البقیع چ داخل ہی نہیں ہویا، اس ادب دی وجہ تو میں اندر دروازے چو داخل ہی نہیں ہوتا، بار کھلو کے بوئے چو سلام عرض کر کے آ جانا، حیا دی وجہ تو میں ایسے بزرگان ویکھے کہ جڑے قسم اٹھا کے کہندے کہ پوری زندگی بچپن تو لے کے تے بڑھیپے تک آج تک رسول اللہ دی بیٹی دا نام مبارکہ کان کھول کے نہیں لیا، جدو بھی نام مبارکہ میں پہلے اکھیاں بند کر کے سیر نیمہ کرنے پھر نام مبارک سننے تے بولنے۔ اس بارگاہ اقدس تا اس طرح صوفیات اولیاء ادب کر دیا ہے۔
جڑا کل دن آ رہے اے سیدہ زہرا پاک سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے وصال پاک دا دن ہے۔ اس دن حضور دی بیٹی سیدہ زہرا پاک دا وصال پاک ہویا۔ نبی پاک دے وصال تو بعد سیدہ 6 مہینے زندہ رہی ہیں۔ وہ 6 مہینے یاد رکھے حضرت سیدہ فاطمہ تو زہرا کو وڈیری ہو کے نہیں گئیاں بلکہ 24.5 سال عمر سی جدو دنیا تو پردہ کر گئیاں این جوانی سے پردہ کرن دی کوئی وجہ نہیں، حضور تو بعد انہاں کو جیے ہی نہیں جا رہا، وہ چھوڑا ہی برداشت نہیں ہویا۔ ادھی رات ویلے امام حسن نہ لے کے قبر انور تے آ جاندیا تے حضور دی قبر تے لیٹ کے کہہ دیا نے بابا جو تہاڈے بعد میری زندگی لمبی ہوگی تے میں فاطمہ کیویں جیواں گی۔ 6 مہینے لگاتار روندیاں رہیاں، نہ کچھ کھاندیاں نہ پیندیاں، شدید بیمار ہو گئیاں۔ مدینہ دی عورتاں آ کے کہہ دی سیدہ تہاڈے روماں کلیجے پھٹ جانے نے، کدے تے آرام کریا کرو۔ فرما دیا آرام کتھوں لے کے آواں، جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے، وہ ماہی ٹر گئے جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی۔ 6 مہینے زندہ رہیاں، 6 مہینے کسے چپ کیتا نہیں ویکھیا، دن بھی روندی رات بھی روندی رہے۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چلے مہارا اجڑی بستی تذری آبے کنڈ دیتی جدی آراؤں تین رمضان کا دیاڑا آیا، تین رمضان کا دیاڑا آیا، مولا دی فرماتے نے میں باروں گھرے آیا ہوں، فرماتے نے جو 6 مہینے دے بعد سیدہ زہرا پاک ویڑے دی صفائی پہیاں آپ کر دیاں نے، بچیاں نوں غسل پہیاں آپ کرا دیاں نے، بچیاں نوں کھانا پہیاں آپ کھلا دیاں نے۔ مولا دی فرمان لگے دارا آج میں بڑا راضی ہوں تمہاری طبیعت سنبھل گئی ہے، فرما دیا نا ذرا پترانوں نانے دے روزے تے بھیجا جے تو ضروری گلاں کرنیاں نے۔ امام حسن حسین روندیاں باہر چلے گئی، سیدہ دی طبیعت نے ساز ہوئی، مولا دی دی گودی جو سر اقدس رکھے آؤ، رو کے کہنے لگیاں مولا علی اج ابھی رات ویلے میری اکھ لگ گئی، میرے پاپا میرے خواب دے اندر آئے، پاپا نے جفا ماریا عرض کی تھی بابا دل نہیں لگ جاؤں، دن بھی رونی رات بھی رونی یا میرے کھلی آ جاؤں یا دارن نال لے جاؤں، میرے آقا سینے لا لے آؤں، فرمایا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا، بیٹی تیاری کر لے سارے نبیوں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا، ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی اج میری آخری رات ہے، میں بابا نال ٹر چلی ہوں۔ مولا دی نے رو کے فرمایا زہرا اج تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا، اپنے جان دیا گلاں نہ کر نکے نکے بچے نے، فرما دیا کی کراں بابا بغیر دل نہیں لگے جاؤ، عرض کر دیا بیلا تھوڑا رہ گیا، میریاں 4 وصیتاں پوریاں کر دے آج، نوجوانوں پہلی وصیت بیلا آیا، نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے، فرما دیا علی زندگی کٹھیاں گزاری ہیں، تمہارے بچیاں دی ماں جدوں ٹر جاواں مینوں معافی دے دے آجے، کدے خدمت جو کوتا ہی آئی میں اپنی زہرا نوں معاف کرے آجے، کدے آواز دیتی میں سنی نہ ہوئے مینوں معافی دے آجے، ہاتھ جوڑ کے فرما دیا نے بی بی سمجھ کے بے شک معافی نہ دے آجے، بچیاں دی ماں سمجھ کے بے شک معافی نہ دے آجے، مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے۔ مولا علی چیخا مار کے رون لگے پہ، فرمایا زہرا انج نہ کرنا بڑا راضی ہوں، دوسری وصیت بیلا آیا، فرما دیا مینوں کدے کسے نہیں بیٹھیا، میرا جنازہ رات کو لے کے جایا جائے، میرا جنازہ ویکھے کوئی نہ، کوئی آکھے نہ محمد ہی دا جنازہ پہ جانا، تیسری وصیت بیلا آیا، اور لوگوں کلے جاؤ پھٹ جاتا ہے، نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے، فرما دیا ٹر چلیاں کنہ دیا ماما ٹر جلیاں نے، وہ دیوارہ نہ لگ چھروں دے
دیا نے علی میرے بچے نال پیار کرے آجے فرمایا زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت ویلایا ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزری ہے علی ٹر چلیاں جدوں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے میری خبر دے آندے جاندے رہیا جے مولا علی رو کے فرمایا زہرا تو نبی دی شہزادی سے میں تیریاں رج کے خدمتاں نہیں کر سکیا مینوں معافی دے دے میرے آقا نو میریاں شکایتاں نہ لائی کملی والے کو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہی امام حسن حسین روتے آگے کہنے لگی اماں اجے جائینا مولا علی نے سینے لا کے فرما بچیو کیوں رو رہے ہو عرض کی دی بابا نانے تے روزے تے جا رہے ساں تو سونیاں شکلہ نظری آئیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اتا مجھے تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل اسی سارے نبی تمہاری ماں دی روح نو لینا ہے کہنے لگی ماں اجے جائینا دعا پترا ماں دے قدمہ دے ہونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دے میں اے باپ مرے اسر ننگا ہووے اے پیر مدن کندے خالی اے ماما باجے محمد بخشاؤ اے کون کرے رکھواؤ لی میری زندگی فرما دیا کہ میرے جگرات قبول جو تھے میرے بابا دی عمر جو گناہ معاف فرما دے آخری میں نبی آئے دعا کی تھی اللہ تعالیٰ اس بات میں اقدس سے ساری حاضری مستجاب فرمائے اللہ تعالیٰ سید زہرہ پاک دی قیامت و سانو ساڑے والدین اور راتان ساڑے متعلقین سب نو ندی شفاعت